آکھ رانجھیا پاکی بنی تیرے دیس اپنا چھڈ سدھار نہیں۔ ویرا امبڑی جایا جا نہیں۔ سانوں نال فراق دے مار نہیں۔ ایہہ بندیاں تے اسیں غلام تیرے، کوئی ہور وچار وچار نہیں۔ بخشے گناہ توں پاپیاں نوں، کون جمیا جو گناہگار نہیں۔ پائیاں باجھ نہ مجلساں سوہندیاں نی۔ پائیاں باجھ کجھ بھرم تے پار نہیں۔ لکھ اوٹ ہے کول وسیندیاں دی، پائیاں گیاں جیڈی کوئی ہار نہیں۔ بالکل۔ او پائی ڈھاندے تے پائی اساردے نی۔ پائیاں باجھ بانہہ بلکار نہیں۔ پائی مرن تے پاؤندیاں بھج بانہاں۔ بنا پائیاں پرے پروار نہیں۔ طالعا منداں دیاں لکھ خوشامداں نی، تے غریب دا کوئی وی یار نہیں۔ بانہاں والیاں دی لوک کرن منت، بنا بانہاں دے کوئی سردار نہیں۔ او بانہہ کلیاں نوں لوک ماردا جی۔ تے بانہاں والیاں نوں کوئی سار نہیں۔ وارث شاہ میاں بنا پائیاں دے، ساڈا جیونا ذرا درکار نہیں۔ وارث شاہ میاں بنا پائیاں دے، ہاں۔ ساڈا جیونا ذرا درکار نہیں۔ تے سید وارث شاہ رحمت اللہ علیہ دے دور وچ جس ویلے صبح دا آغاز ہوندا سی تے اوہ کس طرح ہوندا سی؟ سید وارث شاہ رحمۃ اللہ علیہ لکھدے نیں کہ چڑی چوک دے نال جاں ٹرے پاندی، پئیاں ددھ دے وچ مدھانیاں نیں۔ صبح صادق ہوئی جاں آن روشن، تدوں لالیاں آن چچلانیاں نیں۔ اک ناں اٹھ کے ریڑکا پا دتا، اک ڈھونڈدیاں پھرن ددھانیاں نیں۔ اک اٹھ کے ہلیں تیار ہوئے، او اک اٹھ کے ہلیں تیار ہوئے، اک ڈھونڈدے پھرن پرانیاں نیں۔ او لئیاں کڈھ ہرنالیاں ہالیاں نیں۔ جیوندا رہ۔ سیاں بھوئیں نوں جنہاں نے لانیاں نیں، گھر بار نہ چکیاں چھوتیاں نیں۔ او جنہاں توناں گن پکانیاں نیں۔ کاروبار وچ رجھیا جہان سارا، چرخے کتدیاں اٹھ سوانیاں نیں۔ اٹھ غسل دے واسطے جان دوڑے، سیجاں جنہاں نے رات نوں مانیاں نیں۔ او رانجھے کوچ کیتا ندی اتے۔ واہ واہ۔ او ساتھ لدیا پار مہانیاں نے۔ وارث شاہ میاں لڈن وڈا کپن، او کپا شہد بھریا جیویں بانیاں۔